کی تو خرچ کریں دن سر و علانیہ پوشیدہ طور تے بھی خرچ کریں دن ظاہری طور تے بھی خرچ کریں دن وہ ایسی تجارت پہ کریں دن جن دے وچ کوئی نقصان کوئی نہیں فائدہ ہی فائدہ ہے قرآن پڑھو فائدہ نماز پڑھو فائدہ رات دین ظاہراً باطناً اللہ دے رستے دے خرچ کرو مال کم نہیں تھی نا نفع والی تجارت ہے ذرا اگلی آیت سنو تو اللہ ایمان مزید تازہ تھی وے اللہ کریم نے فرمایا لیوفیہم اجورہم وَيَزِيدَهُم مِّن فَضْلِهِ إِنَّهُ غَفُورٌ شَكُورٌ سبحان اللہ کو پورا پورا اجر عطا فرما وَيَزِيدَهُم مِّن فَضْلِهِ اپنے فضل نال جتنا انہاں دا اجر بن دے ثواب بن دے اوت بھی اللہ کریم زیادہ عطا فرماوے انہو غفور شکور بے شک اللہ کریم خوب بخشن والا تے قدردان ہے ثابت تھیا قرآن پڑھنا ایسی نفع والی تجارت ہے ایسا نفع والا کام ہے جن دے وچ کوئی نقصان ہی کوئی نہیں فائدہ ہی فائدہ ہے خوش قسمت وہ حضرات جرے رات دی اللہ دے رستے دے خرچ کریں دن تو قرآن پڑھ دن تو نماز دی پابندی کریں دن اور آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان علی شان سارے واسطے ہکو فرمان بھی حضور دا کافی ہے نبی سے فرمایا من یرید اللہ بہی خیرا یفقہہ فی الدین اللہ کریم جن نال بھلائی دا ارادہ فرمے دے وہ کو دین دی سمجھ عطا فرما دے اللہ جن تے راضی تھی اللہ کریم جے کو مقام عطا فرمے دے جے کو اللہ کریم عزت دیونی ہوتی ہے جن دے اتے رب راضی تھی پوندے اللہ کریم کو دین دی سمجھ عطا فرما دے دے کو دیندار بنا دے دے کو دین دے اتے عمل کرن والا بنا دے دے ثابت کیا تھیا تیرے ایسا لوگ دین نال وابستہ ہے نا اپنی قسمت دے ناز کرو ایسا رب دے چنے ہیں لوگ دیندارہ کو حکارت دی نظر نال دیکھنا دیندارہ کو دور رہمنا اے بد قسمتی تے محرومی دا نتیجہ ہے احباب سی وقار ہونے تسا مولانا محمد صدیق صاحب کو حدیث پاک سنی جو جرا بندہ قرآن نال تعلق رکھے علم دین پڑھتا پڑھیندہ راوے اللہ کریم کو دنیا آخرت اچ کافی دنیا دے ضرورتہ بھی پوریا تھی اور انشاءاللہ اخروی منازل آسان ہو سن اللہ کریم اون جہاڑے بھی عزت عطا فرمائے